مان، فیر نہیں بنانی ویڈیو۔ کیا؟ السلام علیکم۔ نہیں۔ السلام علیکم۔ آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل، فیس بک پیج حلیم۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آج جو ہے نا بڑی عید کا دن ہے، 2023، عید الاضحیٰ۔ تو ہم دیکھنے جا رہے ہیں، میچ ہے آج شادی شدہ اور غیر شادی شدہ کھلاڑیوں کا، تو وہ دیکھنے جا رہے ہیں ہم جناب گراؤنڈ میں۔ 6:30 بجے میچ شروع ہونا ہے۔ ابھی ٹیمیں جو ہے نا تیاری کر رہی ہیں میچ کے لیے۔ ہاں، علی بھی کھیلے گا۔ ہاں علی۔ علی ابھی بہت چھوٹا ہے۔ ہاں۔ اچھا۔ تو دیکھنے والے جو ہے نا ابھی کافی کم ہے، اور میچ جو ہے نا لگتا ہے ابھی بس وارم اپ کر رہے ہیں کھلاڑی جو ہے نا، وارم اپ کر رہے ہیں، چیک کریں۔ یہ جناب ابھی وارم اپ ہو رہا، میچ شروع نہیں ہوا۔ ہاں جی۔ بول، ویاہیاں آلے کہ چھڑیاں آلے؟ ہاں اوئے۔ کوارا 11 کی سپورٹ کر رہے ہو؟ ہاں اوئے۔ کدھر؟ ادھر ہے۔ لے بھائی، علی کہہ رہا یہ جو یلو یونیفارم والے ہیں نا، علی ان کی طرف ہے۔ اور یہ ایویں فارم والے ہیں۔ یہ شادی شدہ 11 ہے اور ہم ادھر ہیں۔ یہ ادھر ہے علی۔ لے بھائی، میچ جو ہے نا ہونے لگا سٹارٹ۔ یہ تھوڑی بہت اجازت ہے ہمارے گاؤں میں نا میچ کے اندر موٹر سائیکل بھگانے کی۔ باقی میچ ہونے لگا شروع۔ ہاں، اگوں دی وی لنگھن دی اجازت ہے کہ نہیں علی؟ ویڈیو کے آگے سے گزرنے کی بھی اجازت ہے۔ ہاں، یہ ابھی خلقت جو ہے نا اتنی زیادہ نہیں۔ او کک وج گئی۔ آرام نال، شاباش۔ ویڈیو بن رہی ہے۔ کچھ تماشائی جناب یہ ہیں، عوام بہت کم آئی ہے، ہیں؟ کھدو میں ادھر کرو، باقی کھنڈ فٹ جاؤ۔ ہیں؟ ہن اج کھچ لا، ہن کھچ لا۔ ہاں۔ لے بھئی علی، فٹ بال آ گئی اپنے ول، ہیں؟ ہاں، اوہ تے ڈھیر ہوندے۔ ٹھیک ہے، یس کیتا۔ اچھا پاس کیتا۔ اے کمنٹیٹر، اچھا پاس دیا۔ یہ جناب فاؤل ہو گیا گول کرنے کی کوشش میں۔ یہ آ گئی کک۔ یہ۔ اپنے والا اچھا کھیلدا منڈا یار۔ یہ۔ ایہہ جیہڑے آ نا، ایہہ منڈے نا تیاری۔ ایہہ شادی شدہ نیں؟ ایہہ کوارے۔ کوارے؟ یلو جناب کٹ والے کوارے ہیں اور مکس کٹ والے جو ہیں شادی شدہ۔ اور اوہ بازی پئی۔ مظفر نگر ہے۔ کم پینا ہی بچ گیا، سمجھ گیا، رش نہیں۔ ویڈیو بن گئی ہے ایہدی۔ ایہہ بازی دی؟ ہاں۔ فاؤل۔ یہ ہو گیا فاؤل۔ او گئی ہاسپٹل۔ اوئے اچھا، سانوں تے دسو کیہڑا پاسا کدھر؟ کوارے کیہڑے تے شادی شدہ کیہڑے؟ یہ جناب فاؤل ہو گیا، یہ پاس گیا۔ آگے تماشائی بیٹھے ہیں۔ ہیں علی، علی توں وی کمنٹری کر لے یار تھوڑی جیہی۔ علی کو کھیڈے نہیں ہوندا۔ احتیاط۔ یہ جناب ابھی تک کسی ٹیم نے نہیں گول کیا اور ابھی صرف ککیں ہی لگ رہی ہیں۔ یہ۔ ایہہ ویہلا۔ ایہہ منڈا اچھا کھیلدا۔ کیہڑا؟ ایہہ کپڑیاں والا۔ کپڑیاں والا؟ کپڑیاں والے دا، کپڑوں والوں کی جو کٹ ہے وہ ہوئی تھی چوری۔ اور اس کی گیم اچھی ہے۔ ہاں، اس لیے وہ کپڑے پا کے کھیڈ رہیا۔ لمے پہ نا اس کے چور آئے، اس کی کٹ لے۔ ہاں۔ یہ چیز، یہ فل بیک، یہ انتظار کرن ڈیا بھئی میرے کولے آئے۔ یہ گیا جناب پاس، یہ لگی کک۔ یہ شادی شدہ، یہ والی سائیڈ۔ یہ ہو گئی۔ شادی شدہ تھے جن کی طرف جناب گول ہونا تھا، ابھی بچ گئے۔ یہ دو ٹیمیں ہیں، شادی شدہ اور غیر شادی شدہ۔ چانس ہے گول ہونے کے۔ اللہ اللہ، آ جا۔ ویہلا ہی۔ واہ واہ، سارا ویہلا۔ ایہدے ریفری نے ٹھیک فیصلہ کیتا۔ ٹھیک ہے۔ کیہڑا؟ ایہہ ایویں۔ بھلا ویکھ کی کرنا۔ آہو۔ پاس پک نہیں کیتا نا، پاس اچھا دیندا۔ ماں دے چڑ وڈے وڈے نال نہیں بھجیا جاندا جی۔ اوئے گالاں نہ کڈھ۔ ایہہ ریکارڈنگ۔ منہ چک کے۔ علی، منہ چک کے۔ منہ چک کے کھلو رہندے۔ آ جا، آ جا۔ ٹیم جو ہے نا اس وقت بھاری ہے ان میرڈ کی، ان کی طرف ہی بال رہتی۔ یہ چانس نہیں بھئی، فول ہو گیا۔ یار، اوہ منڈے دا میں پچھن ڈیا جیہڑا اوہ داڑھی والا۔ آپ تسی کھیڈدے نہیں، دویاں نوں گلاں کرو۔ انہاں نے داڑھا ہی بڑا نکا بنایا۔ ابھی تک کوئی بھی گول نہیں ہوا۔ گول کیوں نہیں ہو رہا یار؟ کی مسئلہ؟ گول ابھی گیم ہی، گیند ہی اتنی گول ہے تو فٹ بال نوں سمجھاؤ، جا وڑے کتے۔ ہیں؟ فٹ بال لگے ہو۔ کافی دن کے بعد کھیل رہے ہیں، اس لیے ان سے گول نہیں ہو رہا۔ کافی دنوں کے بعد نہیں، کئی سو سالوں کے بعد۔ چاچو، تھوڑی تصویر وڈی کر لو۔ بس ہوئی نہیں۔ کوئی دیکھنا، کوئی این پہ جانا، کوئی این پہ جانا۔ اوئے، چانس بن گئی گول ہون دے۔ ہاں علی، علی، میچ دیکھنے کا مزہ آ رہا؟ ہیں؟ ہاں۔ ایہدا تاں منہ ہی لال ہو گیا علی دا۔ تماشائی بہت کم آئے نیں یار اج۔ ہیں؟ فول ہو گیا۔ نہیں۔ بچ گیا بھئی، بچ گیا۔ فٹ بال نوں سمجھاؤنا پینا۔ جے جتوگا اوہناں نوں کیہڑا گفٹ مل جوگا؟ گئی، گئی، گئی۔ اصل نال گول ایس لئی نہیں ہون ڈیا۔ ایہہ جناب اپنا کرن ڈئے نیں ڈیفنس، دوسرے ول نہیں جان دی کوئی۔ ایہہ وے ہن اوہناں صرف اپنی اپنی گیم کھیڈ رہے نیں۔ ہاں، ایہہ دو بندے ایدھر کھلوتے ہن، اوہناں دے دو ایدھر وے، گول ہوندے آ کہ نہیں ہن تک، بڑے گول ہو جان۔ لے بھئی، فال مل گیا اور چانس ہے جناب شادی شدہ کو جو ہے نا گول ہونے کا۔ اب او گئی کک، او بچ گیا جی۔ پھر فال ہو گیا ہے۔ چکدا نا، فیر رش پے جانا سی، کوئی ہیڈ ہون the chance. او تیرا بھلا ہو جے۔ لے، بس ایہہ ہی ایہناں دا گول کرنا۔ اوہ سارے اوتھے اکٹھے ہوئے نیں۔ بس کرو۔ ایہناں دے دو بندے ایدھر ہون تے اوہناں دے دو ایدھر ہون، فیر گول ہو جائے گا جلدی۔ لے بھئی، سائیڈ چینج ہون لگی، کی ہون لگا؟ ہاں۔ Side change. ہاں، علی بڑا خوش ہو رہا۔ گول ہوئے گا کہ نہیں؟ ہاں اوئے۔ اچھا، نہیں ہوئے گا؟ ہوئے گا۔ کنہاں نوں؟ چھڑیاں نوں یا شادی شدہ نوں؟ اللہ۔ اوہ کہندے شادی شدہ نوں گول ہو جانا اک۔ ایہہ تاں آپاں نوں گول کرواؤ۔ ایہہ اپنا مخالف بندہ اے۔ ایہنوں آپاں چنگا لے کے آئے، ایہہ اپنا مخالف بندہ بنیا۔ ہاں اوئے۔ علی، توں وی کھیڈیا کریں گا فٹ بال؟ ہیں؟ میں کھیڈیا کروں گا، میں کھیڈیا کروں گا۔ اچھا، اصل سے گول اس لیے نہیں ہو رہا، یہ جو ہے نا چھڑے، ان کے دو بندے ادھر نہیں کھڑے اور شادی شدہ کے دو بندے اس طرف نہیں کھڑے۔ اگر ادھر ہوں تو گول ہو جائے۔ یہ کر رہے ہیں، اپنے آپ کا بچاؤ ہی کر رہے ہیں۔ گول جو ہے نا بس اوٹ پٹانگ، کیونکہ یہ پروفیشنل نہیں ہے۔ علی ادھر بیٹھ۔ علی جب کھیلے گا، علی کو پروفیشنل بنا کے کھلائیں گے۔ ہیں علی؟ سب تکا ماسٹر ہیں۔ ہاں۔ اور تماشائی بھی جو ہے نا آ گئے ہیں، بس اتنی امید نہیں تھی تماشائی آنے کی، بہرحال آ گئے ہیں۔ کافی آئے۔ تماشا ہے۔ پکڑا کے جانا۔ ٹیمیں جو ہے جناب ریسٹ کر رہی ہیں، پانی پونی جو ہے نا وہ پی رہی ہیں، مشروب وغیرہ، اور صلاح مشورہ کر رہی ہیں۔ یار سائیڈ پہ ہو جا۔ یہ بھی جناب صلاح مشورہ کر رہی ہیں، ریسٹ کر رہی ہیں۔ یہ ادھر والے جو مشورہ کر رہے ہیں کہ گول کیسے ہونے ہیں۔ دیکھنے والے جو ہیں وہ بھی مشورہ دے رہے ہیں، اس طرح کریں، اس طرح نہ کریں۔ لیں جی، وقفے کے بعد دوبارہ جو ہے نا میچ ہو گیا۔ وقفہ تھا پانی کا، واٹر کا۔ اوئے چپ کر جے۔ تو اس کے بعد دوبارہ میچ شروع ہو گیا اور یہ کرنے لگے ہیں جناب چینج کک۔ ریفری جو ہے وہ گن رہا کھلاڑی، پلیئر۔ کسی کا کم زیادہ تو نہیں ہے۔ ابھی شروع ہونے لگا ہے دوبارہ میچ۔ گول کسی نے بھی نہیں کیا۔ ادھر رواج ہی میچ شروع ہو گیا جناب دوبارہ وقفے کے بعد۔ ادھر گول کرنے کا رواج ہی نہیں ہے، بس فٹ بال کے پیچھے بھجنا۔ بھجنا۔ ہاں۔ بھج وے بھج تے دج۔ ہاں۔ اوئے ہوئے ہوئے، گول ہی واڑ دو کسے نوں۔ گول نہیں بھائی ابھی تک ہوا۔ اوہ وی پاس نہیں اوہ دیندا، اوہ وی کک کراؤن دی کردا ای کوشش کیپر۔ فٹ بال نال آ بال۔ وڑ گیا، وڑ گیا، اوہ بچ گیا جی۔ اوہ تیرا۔ گول۔ جیویں مرے ہوئے کیڑے ہوندے نا۔ اوئے۔ او تیرا بھلا ہو جائے۔ او ہو گیا جی۔ او ہو گیا جی گول۔ گول۔ ہویا کہ نہیں؟ ہو گیا۔ چلو بھائی۔ شادی شدہ نوں ہو گیا بھائی گول۔ مزمل نے یہ گول کیا ہے۔ کنے؟ مزمل۔ مزمل، مزمل اچھا رہ گیا، اک گول کر گیا تے اک لے وی جائے۔ ہیں؟ شادی والی ٹیم لے گئی، شادی والی۔ او۔ لے بھائی، گول کے بعد دوبارہ میچ شروع۔ اوہ تاں ہو گئی ہن، اگانہہ وڑو۔ سارے پچھے پچھے ٹرے پھردے نیں۔ دیکھتے ہیں اب میچ۔ ابھی تک جو ہے نا، ایک گول کیا ہے ان میرڈ، شادی شدہ کو۔ ہو گیا، ہو گیا۔ لے بھائی، گول ہونے کا چانس ہے ادھر بھی۔ یہ چیز، او واڑ دو، واڑ دو، ال۔ دوبارہ جناب شادی شدہ کو مل گیا چانس گول کرنے کا۔ یہ چیز، یہ چیز، نہیں وڑیا گول۔ وڑدا وڑدا رہ گیا۔ او، ٹھوکی نے۔ او واڑ دو اے۔ ٹھیک ہے، شاباش۔ او ہسپتال چ واڑتا، ادھر نہیں واڑیا۔ لے بھئی، خطرناک، خطرناک کم۔ شادی شدہ کو دوبارہ ہونے لگا گول، بچ گیا۔ دوبارہ ہونے لگا سی گول۔ او گئی ککو۔ ایہہ کم خراب ہے نا، ایہہ۔ پرلی ٹیم دا کوئی آ نہیں۔ او کر دو گول اک۔ پنج وار کر دینا۔ فیر ٹھیک۔ اینوں وی آ جانا۔ ٹھیک ہے، نہیں ہے میچ۔ ہنے مک جانا، ہنے ساری ٹیماں نکل جانا۔ ہاں، ہنے نکل جانا ٹیماں نے۔ او گئی ککو۔ لے، فول۔ آہ، کک پئی ہے صحیح۔ واہ جی واہ۔ اگے لے جا، اگے لے جا۔ ہل، او جا بیڑا غرق۔ او، او، چلائی او تو۔ او ہو یار۔ گول ہو گیا۔ او، گول ہو گیا جی بھائی۔ برابر ہو گئے دو بندے ہی۔ 1-1 سے برابر۔ اظہر نے گول کیا ہے۔ اچھا گول ہوا۔ لو بھائی، سینٹر سے دوبارہ میچ شروع، گول ہونے کے بعد۔ ایک ایک گول، ایک کیا ان میرڈ نے اور ایک میرڈ نے۔ اردو پنجابی، اردو پنجابی۔ اک کالے چوہے نے کیتا ہے، اک چٹے چوہے نے کیتا ہے۔ اے، اک گنجا آ گیا۔ برابر بندے دا ہے بھائی۔ سمجھ گئے؟ اور برابر ٹیم۔ بھاگا کھادی جاندا۔ تاں کرنا کھادی جاندا۔ اگے تے منہ چ پا گیا۔ چھکو اک بار تھلے پا گیا۔ چانس بڑھ گئے گول ہونے کے۔ علی یار۔ ہندی۔ اوئے۔ لے بھائی، میچ ہو گیا ختم۔ 1-1 گول سے میچ جو ہے نا، ہو گیا برابر۔ میرڈ اور ان میرڈ کا میچ تھا تو، اور مغرب کی اذانیں بھی ہونی شروع ہو گئی ہیں۔ ملتے ہیں پھر اذانوں کے بعد۔ میچ جو ہے برابر ہو گیا 1-1 گول سے۔ اچھا میچ ہوا ہے۔ اچھا میچ ہوا، پر ان پروفیشنل ہوا ہے کچھ۔ جدھر دل کرتا تھا، ککیں مارتے تھے۔ کیا نہیں علی؟ ہاں؟ پھر بھی دو گول ہوئے ہیں، ایک ایک دونوں سائیڈ سے۔ ہاں، چلیں، اذانیں ہونے لگی ہیں، اذانوں کے بعد ملتے ہیں۔ ہاں، مان پھر نہیں بنانا ویڈیو۔ ہاں؟ کیا؟ السلام علیکم۔ نہیں۔ السلام علیکم۔ آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل۔ ہاں، یہ اب ہم یہ نہیں بولتے، صرف دعا سلام لینی ہے اور بتانا ہے ہم عید دیکھنے آئے ہیں اپنے گھر، گاؤں میں، ہوم ٹاؤن میں۔ کدھر ہے؟ Home town. ہاں، کل میں گیا تھا میچ دیکھنے فٹ بال کا۔ کدھر بھلا؟ سکول میں۔ سکول میں جو میچ دیکھا تھا نا کل عید والے دن، شادی شدہ اور غیر شادی شدہ کا، تو میچ برابر ہو گیا تھا۔ اور وی لاگ جو ہے نا آج کرتے ہیں اینڈ، ملتے ہیں پھر آپ کو ہم کل۔ السلام علیکم، خدا حافظ۔